السلام علیکم، کی حال اے؟ امید کرنی آں تسی سب ٹھیک ٹھاک ہووو گے۔ اج میں نا لاہور دے ریلوے سٹیشن تے آئی آں۔ میں کہیا چلو، بڑے عرصے بعد آئی آں ویسے میں۔ میں کہیا چلو تہانوں وی دکھانی آں ایہہ ریلوے سٹیشن دا نظارہ۔ میری نا سہیلی آ رہی اے دراصل پنڈی توں، تے اوہ بس ضد سی کہ میں آنی ٹرین تے وے، تے میں اوہنوں لین واسطے آئی آں۔ تے میں کہیا چلو تہانوں وی دکھانی آں۔ جیہڑا ریلوے سٹیشن اے، جتھے ہیگا سی نا، اوتھے دا اوتھے ای کھلوتا اے۔ جس طرح انگریز چھڈ کے گئے نا، جس طرح اوتھے ای رکیا ہویا، اگے نہیں ودھیا ساڈا ایہہ ریلوے سٹیشن۔ چلو خیر، ایہہ دیکھو، رش دیکھو، آس پاس لوک دیکھو، اوہی سارا بالکل نظام ہیگا اے جیہڑا اج توں 15 سال پہلے ہیگا سی۔ جدوں میرے بچے چھوٹے سی، میں بہت ٹرین دا سفر کیتا۔ بالکل کوئی چینج نہیں مینوں ایہہ ریلوے سٹیشن وچ نظر آئی۔ بس تھوڑی بہتی صفائی ہیگی اے، بس تھوڑی بہتی، زیادہ نہیں۔ ایہہ دیکھو، رش دیکھو تسی ٹرین تے۔ ریلوے سٹیشن تے اتنا رش ہیگا جے، کیونکہ ایہہ ذرا دوسرے جیہڑے فیصل موورز ہو گئے اے، ڈیوو ہو گیا، اوہدی نسبت ایہہ ٹرین دا سفر ذرا سستا پیندا اے۔ ایسے واسطے زیادہ لوک پریفر کردے نیں کہ اسی ٹرین دا سفر کریے۔ اگر ساڈی گورنمنٹ تھوڑی جنی توجہ دیوے نا ایہہ ریلوے سٹیشن تے، تے ساڈا ایہہ نظام ریلوے دا بہت بہتر ہو سکدا اے۔ میں ہن 8 تے 9 نمبر پلیٹ فارم دی طرف جا رہی آں۔ اوتھوں ذرا دوروں نا ٹرین آندے ہوئے ذرا واضح طور تے نظر آندی اے کہ دوروں ٹرین آ رہی اے۔ ہن اگر تسی دیکھو تے دیکھو، ہن دوروں تہانوں ٹرین آندی ہوئی نظر آ رہی اے، اوہ لائٹ جل رہی اے۔ ہن ایہہ ٹرین جیہڑی ہیگی اے نا، آ رہی اے۔ ایہہ لو جی، نال ای اناؤنسمنٹ وی ہو گئی جے کہ ٹرین آ رہی اے پلیٹ فارم نمبر 4 تے۔ ہن میں جا رہی آں واپس پلیٹ فارم نمبر 4 دی طرف، تاکہ میں اوتھے جاواں تے میں اپنی سہیلی نوں لبھاں۔ مینوں تے ایہہ وی ٹینشن ہو رہی اے، اتنے رش دے وچ میں اپنی سہیلی نوں لبھاں گی کس طرح؟ چلو خیر، ایہہ ویکھو، ٹرین تے آ گئی اے تے ہن میں وی اپنی سہیلی نوں لبھنا شروع کرنی آں۔ تے ایہدے نال ای تسی مینوں دیوو اجازت، فیر اگلے کسے وی لاگ وچ ملاں گی تے اپنیاں دعاواں وچ مینوں یاد رکھنا۔ رب راکھا۔ ہسدا رہوے پنجاب، سدا وسدا رہوے پنجاب۔